ہاں جی، تے سائیں ہوراں لکھیا اے، عشق لا یموت لاہوت راہی، پہلاں موت دے زہر نوں پھکدا اے۔ تیراں خنجراں ہیٹھ یقین محکم، نیزے سولیاں تے عشق پکدا اے۔ چیخا اگ دی بیٹھ بلال حبشی، جلوے نور آ ظہور دے تکدا اے۔ عشق کھیڈ سردار دیوانیاں دی تے عقل مند کوئی پہنچ نہ سکدا اے۔ تے جھلے عشق دے منزلاں طے کر کے، میں تے عقل جھلا کدھرے ویکھیا نہیں۔ سکے دل غریب نوں تاج ملدا، میں تے ٹونب چھلا کدھرے ویکھیا ای نہیں۔ او جتھے سدا ای شر دا راج ہووے، اوتھے خیر صلا کدھرے ویکھیا ای نہیں۔ اللہ منیا جنہاں سردار سائیاں، اوہناں غیر اللہ کدے ویکھیا ای نہیں۔ تے فیر سائیں ہوراں لکھیا اے، شکوہ عام زمانے دیاں لبھاں اتے، شکوہ عام زمانے دیاں لبھاں اتے، اگے وانگ درویشاں ملائی نہیں رہی۔ قصہ ختم ہو گیا دنیائی تے انیائی والا، کسے مشکل کشا دی مشکل کشائی نہیں رہی۔ تے عدنان دا میں صاف آہنا، ایہہ غلط جھگڑا اے۔ کدی حق دی گل چھپائی نہیں رہی۔ اجے اوہی مے خانہ تے سردار اوہی، توں من بھاویں نہ من، ایہناں بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ تے فیر سائیں ہوراں نے اگے لکھیا اے، جھولی رب دے بوہے یقین پختہ، تحفہ منگ نہ ظلم درندگی منگ۔ نیت صاف تے پاکاں دا ادب منگیں، حسد بغض غرور نہ رنجگی منگ۔ اوئے موت منگ نہ، اس نے ضرور آؤنا۔ الفت مہر پیار دی زندگی منگ، گلہ کسے دا چھڈ سردار سائیاں، عیباں اپنیاں تے آپ شرمندگی منگ۔ تے کھانا پا کے پیر دی 11ویں دا، کھانا پا کے پیر دی 11ویں دا، بے ادب نہیں اس نوں کھا سکدا۔ ایہہ کرامت اے غوث دی بزم اندر، منکر کدی وی قدم نہیں پا سکدا۔ تے کھانے جس تے پاک کلام پڑھیے، کھانے جس تے پاک کلام پڑھیے، گندے معدیاں وچ نہیں جا سکدا۔ اوہ منکر غوث دا جیہڑا سردار سائیاں، فیض نبی دے گھروں نہیں پا سکدا۔ عقل آکھدی عشق نوں چھڈ کھیڑا، او تیرے نال کوئی میرا تے بھیڑا ای نہیں۔ جیہنوں پھڑنا میں پھڑ کے مروڑ چھڈنا، او تیرا جھلی دیا ایڈا تے ویہڑا ای نہیں۔ تے لٹیا رب دا گھر میں دن چٹے، اوہدے نالوں تے ہور کوئی وڈیرا ای نہیں۔ او جوگی دوواں جہاناں وچ جائے ردیا، جیہنے پڑھیا سرکار دا سہرا ای نہیں۔ تے تیرے تے وکھرا نہیں آیا، آؤندا ہر اتے اک وار جوبن۔ او نہ کر مان جوانی دا جانیاں وے، سدا رہنا نہیں ایس بہار جوبن۔ یوسف جمدیاں حسن دا شاہ ہویا، یوسف اے جمدیاں حسن دا شاہ ہویا، کیتا اوس نے چاہ خوار جوبن۔ خاکسار آکھے بلا دس جانی، جاندی وار کون لے گیا ناج جوبن۔ تے بابے قصور مند نے لکھیا، خودی والیا توں نہیں خود رہنا، خودی والیا توں نہیں خود رہنا، خودی بہت تیرے وچ نری ہوئی اے۔ اوڑک شاخ زمین تے ڈھے پینی، جیہڑی نال پھلاں اج بھری ہوئی اے۔ تے بگانی شے دا بندیا کی مان کرنا اے؟ اوسے چک لینی جس دھری ہوئی اے۔ قصوری رب دے معاف ہون قصور مندا، تے مجرم محمد دا کدے نہیں بری ہونا۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ایہہ گل ہووے تے کرے جہان گلاں، پر گل کسے دی کسے نوں کھا جاندی۔ کسے گل دے نہیں اوہ متھاج فیر ہوندے، جاچ گل دی جنہاں نوں آ جاندی۔ اوہ گل ول جے سائیں سردار دسے تے بڑی دور دا سیر کرا جاندی۔ تے جھڑک دیو نہ کسے مسکین تائیں، او جھڑک دیو نہ کسے مسکین تائیں، نازک دلاں نوں چیر وی آ جاندے۔ جیہڑی گلی امیراں دا گزر ہووے، اوس گلی فقیر وی آ جاندے۔ تے ہاسے سدا نہیں سجنا ساتھ دیندے، کدے اکھیوں نیر وی آ جاندے۔ چنگے دن جے ہون سردار سائیاں تے ماڑے وقت وی اخیر آ جاندے۔ اے منہ تھی بول کبول نہ بولیا کر تے سدا خصم ناراض بڑبولیاں دے۔ کاں سر کھاندا تے کوئل ٹھنڈ پاندی۔ اے بڑے ہوندے نیں فرق وچ بولیاں دے، تے جیہڑیاں خصم دی وچ رضا چلن، کم سور جاندے اوہناں گولیاں دے۔ اوئے آپ پتریاں سدا سردار کھجل تے شرماں والیاں نوں ہونٹے ڈولیاں دے۔ کاریگراں دے ہتھ سواردے نیں، وجے ونجنی نہ بنا چھیکیاں دے۔ کاریگراں دے ہتھ سواردے نیں، وجے ونجنی نہ بنا چھیکیاں دے۔ جنساں لکھ بھاویں شاندار ہوون تے کھانے نہیں پکدے بنا سیکیاں دے۔ کر کے کبر ابلیس تباہ ہویا، جبرائیل ساتھی متھا ٹیکیاں دے۔ او صلح خصم دے نال سردار ہووے، ساک بھل جاندے نیں سارے پیکیاں دے۔ تے فیر اگے سائیں ہوراں لکھیا، لا کے جاگ سرہانے نال ددھ رکھن تے کدی ہوش وسار نہ ستیاں نے۔ سرگی اٹھ کے جنہاں ریڑکا پاونا اے تے ایسے فکر دے وچ پروچیاں نے۔ ہوندا اوہناں نوں فیر نصیب مکھن، ایہہ سیجوں ویلے نال جیہڑیاں اٹھیاں نے۔ امبر مانو سردار جے پار ہوئیاں تے بے امبڑیاں کھاندیاں جتیاں نے۔ مننا کاہدا مننا اے، کدے من لیا کدے منیا نئیں۔ تیرے اوس یقین دا کی فائدہ، کدے بنھ لیا کدے بنھیا نہ۔ تیرے سامنے ترے نے یقین والے، توں تے بدلیوں ون سونیا نہ۔ صدق سوہنی دا ویکھ سردار سائیاں، کچا ویکھ کے موڑ وی بھنیا نہ۔ کیونکہ چنگی بھلی سیانی اوہ جاندی سی، کچے پندھ نہیں چیردے جل اتے۔ جیہڑی فرض نماز اے اج والی، ادا ہونی نہیں فیر کل اتے۔ اوہ وی سمجھدی نازاں دی پلی ہوئیاں، بھج جاوساں تپدے تھل اتے۔ اوہ نکتہ دواں سردار ایہہ سمجھیا، کیوں نہ مریے پیارے دی گل اتے۔ تے ہووے غم حسین دا دل اندر، کریں خودی تے شان بلند کیویں؟ پینا ددھ شربت نہیں یاد تینوں، پانی ہوئے سن کربلا بند کیویں؟ پھریں آپ آزاد نہیں یاد تینوں، ہوئی آل رسول دی تنگ کیویں؟ سن کے امام دا حال قصور مندا، تیرے ہسدے نے دند کیویں؟ ہاں جی، تے تمام دوستاں اگے میری گزارش ہے کہ ساڈے یوٹیوب چینل سلیمان جوگی رندھیر باگڑیاں، ایہہ جی میرا فیس بک وی پیج ہے تے یوٹیوب the channel وی ہے۔ ساریاں اگے گزارش ہے کہ ایہنوں لائک، سبسکرائب کرو چینل نوں، تے ویڈیو پسند آوے تے زیادہ توں زیادہ شیئر کرو۔ تمام دوستاں دا بہت شکریہ۔